سائیں جی، آ یار، آ رشتہ دار راضی ہو ویندے نے؟ ایہہ کدی راضی نہیں رہ سکدے۔ کیوں؟ اک ڈڈو نما ہوندے نے۔ کنج او؟ تسی ترکڑی بناندے ہو نا، ترکڑی۔ ہاں۔ ترکڑی کیوں ڈڈو نہیں تولی دے؟ ہاں۔ اک ڈڈو رکھو، دوئے چا کے رکھو تے او کد ویندا۔ اوہنوں وچ رکھو تے ایہہ کد ویندا۔ سائیں جی، تحقیق توں ثابت ہویا۔ تحقیق توں ثابت ہویا بھئی، اک میرا سنگی آ نا، آ ٹرکاں دا ڈرائیور۔ ہاں۔ اس بڑی سوہنی گپ سنائی، آہدا بھئی شاہ جی، میں نکا جیہا آس نا۔ ہاں۔ تے ہر بندہ مینوں آہدا آ، اے بھائی مینڈ تے گئی، اے بھائی۔ تے جے ہن وڈا ہویا تے ہن سارے آہدن تکو اے بے غیرت کینڈ تے ٹر گیا۔ سائیں جی، کی حال ہے؟ اللہ دا شکر۔ کے گپ ہے؟ گپ اے ہے، ڈاکٹر کول گیا نا اگلے دن۔ ہاں۔ اوتھے اک جنا آیا ہویا، ڈاکٹر نوں پیا آہدا ہے، میری پلاسٹک سرجری کر۔ اچھا۔ کے خرچہ ای؟ اس آکھیا 2 لکھ۔ ہاں۔ او اگوں بندہ آہدا بھئی جے میرا منہ وی وچ پائے، ہاں۔ پلاسٹک میرا آپنا ہووے، گھروں میں آنا۔ سائیں جی، کے گپ ہے؟ گپ اے ہے، اج کل دے دور جیہڑے نہیں، ہاں۔ کسے چاہندے نے پرفیوم لائیے نا تے جن چمٹ ویندے نے۔ ہاں۔ اے ساڈے پاکستان وچ ہی ہوگی وی ہے، پرفیوم لیسو تے جن چمٹ سن۔ تے جیہڑے 10-10 سال چلے کریندے نے، انہاں چلیاں دی کیہڑی لوڑ ہے؟ کیا انہاں پرفیوم کھا سائیں جی، بڑا انجوائے پئے کردے ہو۔ ہاں، بس یارا، اے رونق ہی بنائی ہے۔ اے زندگی دے بارے چ کجھ دسو نا۔ زندگی دی باری بھائی، نکیا جیہا آس نا، نکے جیہے۔ ہاں۔ چڑی اڈی، کاں اڈیا۔ ہاں۔ تے جے تھوڑے جیہے اس توں وڈے ہوئے آں تے سکھ اڈیا، چین اڈیا۔ ہاں۔ تے جے بڈھے ہوئے آں تے وال اڈیا، ذہن اڈیا۔